باپ نو دس دیاں نے پریشانی جنہ دے باپ مر جاندے نے رتانے برداشت کر کے رات نو رو لیندیاں نے تے فاطمہ بیٹھیاں نے پریشان تے کمزور ہو گئیاں نے علی فرماندے نے فاطمہ آج 6 مہینے گزر گئے نے میں تینو کدی ہسدے آئی نہیں ویکھیا تے سیدہ دیاں اکھاں برس گئیاں فرمایا اے علی جنہاں دے ماں باپ ٹر جاندے نے انہاں دے چہریاں تے ہاسے نہیں ہوندے اے مجلس اندر کنے بیٹھے دے کسے نے اپنے باپ نو ٹوریا قبرستان وال کسے نے اپنی ماں نو قبر دیا بدنام دے اندر چھپایا وے آج بھی کئیاں نے موبائل دی سکرین تے امی دی تصویر لائیے آج بھی کئیاں نے موبائل دی سکرین تھے اپنے باپ دا چہرہ لایا ہے حضرت جدو پریشانی ہوندیے اے موئے ماں باپ نو ویکھ لینے تے حضرت فاطمہ کہندیاں نے علی جدوں دے میرے بابا ٹر گئے نے مینوں ہن کوئی بھی چنگا نہیں لگدا ہن تے میں رو رو کے زندگی پہ دن پورے کر رہی ہاں تے لوگوں سیدہ فاطمہ 6 مہینیاں تو بعد وفات پا جاندیاں نے انا للہ و انا الیہ راجعون او لوگوں 12 ربیع الاول والے دن آمین امدلال ساری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس دنیا فانی نو چھوڑ کے چلے گے خوشیاں منان والیا میں کوئی فرقہ بریجت والا مولوی نہیں دے اللہ دی قسم اسی سارے مسلمان ذرا کلیاں بے کے سوچیں کہ جس دن صحابہ دے پریشانیاں دے غم توڑ دیتے گے اسی اس دن خوشیاں منائیے نبی دے ملاد دے نام تے چنڈیاں لا کے بازارم دے اندر روزہ بنا کے بازارم دے اندر کوٹھیاں بنا کے بازارم دے اندر بازارانو آباد کئیے 12 ربیع الاول والے دن اور لوگوں اے جڑا دن میں 12 ربیع الاول والا کئی صحابہ تے آیا انہاں نہیں منایا امام ابو حنیفہ دی زندگی اندر آیا انہاں نے نہیں منایا امام ابن تیمیہ دی زندگی اندر آیا انہاں نہیں منایا اے جڑی رسم 2007 دے اندر شروع ہوئی ہے اے ملاد دے نام تے اے دیگاں پکوانا اللہ دعا کرو اللہ ایسے مولویاں نو ہدایت نصیب فرما دے وے کدے نہ دے جلوسہ اندر شامن نہ ہویا دے منو رب محبت دی قسم قرآن میرے ہاتھ دے اندر ہے غم جڑا خوشی دا موقع بھی ہوئے تے غم جدو عمدہ خوشیاں سیٹ تے کر دیتیاں بیاندیاں نے اے نہ ہوئے قیامت دا دن ہوئے تیرا غربان ہوئے تے سیدہ فاطمہ دا ہاتھ ہوئے او لوگو اے 12 ربیع الاول والے دن مصطفیٰ دنیا تو رحلت فرما گے اللہ کے دعا ہے اللہ سامی دنیا چھوڑ کے جانا ہے اللہ موت آئے امام دی حالت اندر آئے اس دنیا تو جائیے تے کلمہ پڑھ دیں اللہ دنیا تو لہ جاوے یہ 2 دن کی زندگی ہے اتنا اچھل اچھل کے نہ چل یہ راستہ ہے آنے جانے کا ذرا سوچ سنبھل کے چل 12 ربیع الاول والے دن آمین امدلال تشریف لے گے انا للہ و انا الیہ راجعون آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.